السلام علیکم، ہائے ایوری ون۔ تو کیسے ہو دوستو آج کی اس ویڈیو میں ہم سیکھنے والے ہیں 500 نیو ورڈز، اور آپ ہمارے چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، ساتھ ہی میں بیل آئیکن کو بھی دبائیں تاکہ آپ کو بر وقت ایسی ہی ویڈیوز کی جانکاری ملتی رہے۔ تو آئیے بنا ٹائم ویسٹ گوائے ویڈیو کو اسٹارٹ کرتے ہیں۔ سب سے پہلا ہمارا ورڈ ہے ابائڈ، پابند رہنا۔ ابائڈ، پابند رہنا۔ ایبل، قابل۔ ایبل، قابل۔ ایکٹر، اداکار۔ ایکٹر، اداکار۔ ایج، عمر۔ ایج، عمر۔ ایجنٹ، ایجنٹ۔ ایجنٹ، ایجنٹ۔ اینیمل، جانور۔ اینیمل، جانور۔ آنسر، جواب۔ آنسر، جواب۔ اینٹ، چیونٹی۔ اینٹ، چیونٹی۔ ایپل، سیب۔ ایپل، سیب۔ آر، ہیں۔ آر، ہیں۔ ارائز، اٹھنا۔ ارائز، اٹھنا۔ آرم، بازو۔ آرم، بازو۔ آرمی، فوج۔ آرمی، فوج۔ آس، گدھا۔ آس، گدھا۔ اٹیک، حملہ۔ اٹیک، حملہ۔ آتھر، مصنف۔ آتھر، مصنف۔ اویک، جاگنا۔ اویک، جاگنا۔ ایکس، کلہاڑی۔ ایکس، کلہاڑی۔ بیبی، بچہ۔ بیبی، بچہ۔ بیڈ، برا۔ بیڈ، برا۔ بیگ، بیگ۔ بیگ، بیگ۔ بال، گیند۔ بال، گیند۔ بمبو، بانس۔ بمبو، بانس۔ باسکٹ، ٹھوکری۔ باسکٹ، ٹوکری۔ بیتھ، غسل۔ بیتھ، غسل۔ باتھ روم، غسل خانہ۔ باتھ روم، غسل خانہ۔ بیٹل، جنگ۔ بیٹل، جنگ۔ بیئر، ریچھ۔ بیئر، ریچھ۔ بیسٹ، حیوان۔ بیسٹ، حیوان۔ بیٹ، مارو۔ بیٹ، مارو۔ بیوٹیفل، خوبصورت۔ بیوٹیفل، خوبصورت۔ بیکم، بننا۔ بیکم، بننا۔ بیڈ، بستر۔ بیڈ، بستر۔ بیڈ روم، بیڈ روم۔ بیڈ روم، بیڈ روم۔ بیگر، بھیکاری۔ بیگر، بھیکاری۔ بیگن، شروع۔ بیگن، شروع۔ بلیف، عقیدہ۔ بلیف، عقیدہ۔ بیل، بیل۔ بیل، بیل۔ بینچ، بینچ۔ بینچ، بینچ۔ بینڈ، جھکنا۔ بینڈ، جھکنا۔ بیرتھ، برتھ۔ بیرتھ، برتھ۔ بیٹ، شرط لگانا۔ بیٹ، شرط لگانا۔ بائی سائیکل، سائیکل۔ بائی سائیکل، سائیکل۔ بگ، بڑا۔ بگ، بڑا۔ بنڈ، باندھنا۔ بنڈ، باندھنا۔ برڈ، پرندہ۔ برڈ، پرندہ۔ بلیک، سیاہ۔ بلیک، سیاہ۔ بلو، پھونکنا۔ بلو، پھونکنا۔ بوٹ، کشتی۔ بوٹ، کشتی۔ بوٹ مین، کشتی والا۔ بوٹ مین، کشتی والا۔ باڈی، جسم۔ باڈی، جسم۔ بولڈ، بولڈ۔
bold, bold, bomb, bum, bomb, bum, bone, हड्डी, bone, हड्डी, bottle, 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 box, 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 branch, شاخ, branch, شاخ, brave, بہادر, brave, بہادر, brick, توڑنا, brick, توڑنا, bride, دلہن, bride, دلہن, bridegroom, دولہا, bridegroom, دولہا, bridge, پل, bridge, پل, bright, روشن, bright, روشن, bring, لانا, bring, لانا, broom, جھاڑو, broom, جھاڑو, brother, بھائی, brother, بھائی, brother in law, بہنوئی, brother in law, بہنوئی, buffalo, بھینس, buffalo, بھینس, build, تعمیر کرنا, build, تعمیر کرنا, burn, جلنا, burn, جلنا, burst, پھٹنا, burst, پھٹنا, bush, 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 busy, مصروف, busy, مصروف, buy, خرید کرنا, buy, خرید کرنا, cage, پنجرا, cage, پنجرا, calf, بچھڑا, calf, بچھڑا, camel, اونٹ, camel, اونٹ, camera, کیمرا, camera, کیمرا, cap, ٹوپی, cap, ٹوپی, cap collar, cap collar, cap collar, cap collar, captain, کپتان, captain, کپتان, care, دیکھ بھال, care, دیکھ بھال, carriage, گاڑی, carriage, گاڑی, کھاٹ, ٹوکری, کھاٹ, ٹوکری, کھیت, بلی, کھیت, بلی, کھیچ, پکڑنا, کھیچ, پکڑنا, کیٹل, مویشی, کیٹل, مویشی, چیئر, کرسی, چیئر, کرسی, چیپ, سستا, چیپ, سستا, چائلڈ, بچہ, چائلڈ, بچہ, چوز, منتخب کریں, چوز, منتخب کریں, چرچ, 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 سٹی, شہر, سٹی, شہر, کلاس, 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 کلاس فیلو, کلاس فیلو, کلاس فیلو, کلاس فیلو, کلاس روم, کلاس روم, کلاس ٹیچر, کلاس ٹیچر, کلنگ, چمٹنا, کلنگ, چمٹنا, کلاک, گھڑی, کلاک, گھڑی, کلاک ٹاور, کلاک ٹاور, کلاک ٹاور, کلاک ٹاور, کلوتھ, کپڑا, کلوتھ, کپڑا, کلودھ, کپڑے, کلودھ, کپڑے, کلڈ, بادل, کلاؤڈ, بادل, کوچ مین, کوچ آدمی, کوچ مین, کوچ آدمی, کلر, رنگ, کلر, رنگ, کومب, کنگھی, کومب, کنگھی, کم, آؤ, کم, آؤ, کمانڈر ان چیف, کمانڈر ان چیف, کمانڈر ان چیف, کمانڈر ان چیف, کوک, پکانا, کوک, پکانا, کاپی, نقل, کاپی, نقل, کارنر,
گوشہ کارنر گوشہ کاسٹ کوسٹ لاگت کوسٹ لاگت کنٹری ملک کنٹری ملک کزن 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 کھو گائے کو گائے کریپ رینگنا کریپ رینگنا کرائسس بحران کرائسس بحران کرو کوا کرو کوا کوکو کوئل کوکو کوئل کپ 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 کٹ کاٹنا کٹ کاٹنا ڈاٹر بیٹی ڈاٹر بیٹی ڈاٹر ان لا بہو ڈاٹر ان لا بہو ڈے دن ڈے دن ڈیل سودا ڈیل سودا ڈیر ہرن ڈیر ہرن ڈیسک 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 ڈائس نزد ڈائس نزد ڈائے مرنا ڈائے مرنا ڈگ کھودنا ڈگ کھودنا ڈو کرو ڈو کرو ڈاکٹر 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 ڈونکی گدھا ڈونکی گدھا ڈور دروازہ ڈور دروازہ ڈزن درجن ڈزن درجن ڈرا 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 ڈریم خواب ڈریم خواب ڈرنک پینا ڈرنک پینا ڈرائیو گاڑی چلانا ڈرائیو گاڑی چلانا ایگل عقاب ایگل عقاب ایئر کان ایئر کان ایٹ کھاؤ ایٹ کھاؤ ایکو بازگشت ایکو بازگشت ایگ انڈا ایک انڈا ایگزامپل مثال ایگزامپل مثال فیس چہرہ فیس چہرہ فال گرنا فال گرنا فیملی خاندان فیملی خاندان فین پنکھا فین پنکھا فارمر کسان فارمر کسان فادر باپ فادر باپ فادر ان لا سسر فادر ان لا سسر فیڈ کھانا کھلانا فیڈ کھانا کھلانا فیل محسوس کرنا فیل محسوس کرنا فائٹ لڑنا فائٹ لڑنا فنڈ تلاش کریں فنڈ تلاش کریں فش مچھلی فش مچھلی فلائی اڑنا فلائی اڑنا فٹ پاؤں فٹ پاؤں فاربڈ منع کرنا فاربڈ منع کرنا فارگیٹ بھول جانا فارگیٹ بھول جانا فارگیو معاف کرنا فارگیو معاف کرنا فارمولا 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 فورسیک ترک کرنا فورسیک ترک کرنا فورٹ قلعہ فورٹ قلعہ فاؤنڈر بانی فاؤنڈر بانی فریز جمنا فریز جمنا گیم کھیل گیم کھیل گارڈن باغ گارڈن باغ گیٹ گیٹ گیٹ
गेट, जेंटलमैन, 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 गेट, हासिल करें, गेट, हासिल करें, गेंट, विशाल, गेंट, विशाल, गिर्ड, कमरबंद, गिर्ड, कमरबंद, गर्ल, लड़की, गर्ल, लड़की, गिलास, शीशा, गिलास, शीशा, गोट, बकरी, गोट, बकरी, गोस, हंस, गोस, हंस, गवर्नर, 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 ग्रीफ, गम, ग्रीफ, गम, ग्रुप, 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 गल्फ, खलेज, गल्फ, खलेज, गन, बंदूक, गन, बंदूक, हाफ, निस्फ, हाफ, निस्फ, हाल, हाल, हॉल, हाल, हैंड, हाथ, हैंड, हाथ, हैंड कफ, हाथ का कफ, हैंड कफ, हाथ का कफ, हैंडफुल, हाथ भरा, हैंडफुल, हाथ भरा, हैंडल, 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 हैंग, लटकना, हैंग, लटकना, हैज, है, हैज, है, हेट, नफरत, हेट, नफरत, हैव, है, हैव, है, हेड, सर, हेड, सर, हेड मास्टर, हेड मास्टर, हेड मास्टर, हेड मास्टर, हेयर, सुनना, हेयर, सुनना, हेन, मुर्गी, हेन, मुर्गी, हीरो, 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 ह्यू, ह्यू, हाइड, छुपाना, हाइड, छुपाना, हिल, पहाड़ी, हिल, पहाड़ी, हिट, मारा, हिट, मारा, होल्ड, पकड़ो, होल्ड, पकड़ो, हॉलीडे, छुट्टी, हॉलीडे, छुट्टी, होफ, खर, होफ, खर, होप, उम्मीद, होप, उम्मीद, हॉर्न, हार्न, हॉर्न, हार्न, हर, घंटा, हर, घंटा, हाउस, घर, हाउस, घर, हाउस वाइफ, घरेलू बीवी, हाउस वाइफ, घरेलू बीवी, हंट, शिकार, हंट, शिकार, हट, हट, आइस, बर्फ, आइस, बर्फ, इंक, स्याही, इंक, स्याही, इंक पॉट, इंक पॉट, इंक पॉट, इंक पॉट, इंसल्ट, तौहीन करना, इंसल्ट, तौहीन करना, जार, जार, ज्वाइन, शामिल होना, ज्वाइन, शामिल होना, जोक, मजाक, जोक, मजाक, जर्नी, सफ़र, जर्नी, सफ़र, जज, जज, जग, जग, कीप, रखना, की, चाबी, की, चाबी, किक, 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 किल, मार डालना, किल, मार डालना, किंग, बादशाह, किंग, बादशाह, किचन, बावर्ची खाना, किचन, बावर्ची खाना, काइट, पतंग, काइट, पतंग, नील, घुटना, नील, घुटना,
नाइफ चाकू, नाइफ चाकू। नो जानो, नो जानो। लेडी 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 लेडी। ला कानून, ला कानून। लाए बचाएं, लाए बचाएं। लीफ पत्ती, लीफ पत्ती। लीप छलांग, लीप छलांग। लर्न सीखें, लर्न सीखें। लीव छोड़ो, लीव छोड़ो। लैंड उधार देना, लैंड उधार देना। लेसन सबक, लेसन सबक। लेट चलो, लेट चलो। लेटर खत, लेटर खत। लाइब्रेरी कुतब खाना, लाइब्रेरी कुतब खाना। लाए झूठ, लाए झूठ। लाइफ जिंदगी, लाइफ जिंदगी। लाइट रोशनी, लाइट रोशनी। लायन शेर, लायन शेर। लिप होंठ, लिप होंठ। लिप स्टिक होंठ की छड़ी, लिप स्टिक होंठ की छड़ी। लिस्ट फहरसत, लिस्ट फहरसत। लॉर्ड, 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 लॉर्ड। लोडर, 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 लोडर। लॉक ताला, लॉक ताला। लॉकर, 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 लॉकर। लॉकर ऑन देखने वाला, लॉकर ऑन देखने वाला। लॉरी, लारी, लॉरी, लारी। लूज खो जाना, लूज खो जाना। लॉज, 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 लूज। लो मोहब्बत, लो मोहब्बत। मेड सर्वेंट नौकरानी, मेड सर्वेंट नौकरानी। मेक बनाएं, मेक बनाएं। मेन आदमी, मेन आदमी। मैनेज इंतज़ाम करें, मैनेज इंतज़ाम करें। मैंगो आम, मैंगो आम। मस्क मिसवाक, मस्क मिसवाक। मास्टर, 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 मास्टर। मैच, मैच। मई, मई। मीन मतलब, मीन मतलब। मीट मिलना, मीट मिलना। मीटिंग मुलाकात, मीटिंग मुलाकात। मेल्ट पिघलना, मेल्ट पिघलना। मर्चेंट सौदागर, मर्चेंट सौदागर। मेटल धात, मेटल धात। म्यू मेवा, म्यू मेवा। मिनट, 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 मिनट। मिसचीफ शरारत। मिस्टेक गलती, मिस्टेक गलती। मॉर्निंग सुबह, मॉर्निंग सुबह। मस्क्यूटो मच्छर, मस्क्यूटो मच्छर। मदर माँ, मदर माँ। मदर इन लॉ सास, मदर इन लॉ सास। माउंटेन पहाड़, माउंटेन पहाड़। माउस, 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 माउस। माउथ मन्ना, माउथ मन्ना।
MR Mr. Mr. MR Mr. Mr. MRS Mistress Miss Mrs. Mistress MRS Mrs. Murder قتل murder قتل murderer قاتلہ murderer قاتلہ nail کھیل nail کھیل name نام name نام narrate بیان کرنا narrate بیان کرنا nation قوم nation قوم negro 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 news خبر news خبر newspaper اخبار newspaper اخبار nose ناک nose ناک nurse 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 آسس نخلستان آسس نخلستان آفر پیشکش آفر پیشکش آفس دفتر آفس دفتر آفیسر افسر آفیسر افسر اوپن کھولے اوپن کھولے اورینج کینو اورینج کینو آرڈر ترتیب آرڈر ترتیب اول الو اول الو اوکس بیل اوکس بیل پیج صفحہ پیج صفحہ پین درد پین درد پیسہ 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 پلیس محل پلیس محل پیپر کاغذ پیپر کاغذ پارٹ حصہ پارٹ حصہ پاس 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 پیسنجر مسافر پیسنجر مسافر پیسر بائے گزرنے والا پیسر بائے گزرنے والا پے ادا کریں پے ادا کریں پیکوک مور پیکوک مور پیر جھلکا پیر جھلکا پین قلم پین قلم پینسل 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 پوین چپراسی پوین چپراسی پیپل لوگ پیپل لوگ فوٹو تصویر فوٹو تصویر پکچر تصویر پیس ٹکڑا پیس ٹکڑا پلیس جگہ پلیس جگہ پلانٹ پودا پلانٹ پودا پلیٹ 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 پاکٹ جیب پاکٹ جیب پوٹیٹو آلو پوٹیٹو آلو پریز تعریف پریز تعریف پرے دعا کریں پرے دعا کریں پرائیڈ فخر پرائیڈ فخر پرنس شہزادہ پرنس شہزادہ پرنسز شہزادی پرنسز شہزادی پرائسنر قیدی پرائسنر قیدی پرائز انعام پرائز انعام پرومس وعدہ پرومس وعدہ پروف ثبوت پروف ثبوت پروفیٹ پیغمبر نبی پروفیٹ پیغمبر نبی پروف ثابت پروف
ثابت، پل کھینچنا، پل کھینچنا، پش دھکا، پش دھکا، کوارل جھگڑا، کوارل جھگڑا، کوارٹر کوارٹر، کوارٹر کوارٹر، ریڈیوس رداس، ریڈیوس رداس، ریڈ پڑھیں، ریڈ پڑھیں، ریپ کاٹنا، ریپ کاٹنا، رینٹ کرایہ، رینٹ کرایہ، رزلٹ نتیجہ، رزلٹ نتیجہ، رائڈ سواری، رائڈ سواری، رنگ انگوٹھی، رنگ انگوٹھی، رائپ پکا ہوا، رائپ پکا ہوا، رائز اٹھو، رائز اٹھو، ریور دریا، ریور دریا، روڈ سڑک، روڈ سڑک، روبر ڈاکو، روبر ڈاکو، روک پتھر، روک پتھر، روف چھت، روف چھت، روم کمرہ، روم کمرہ، روئن بربادی، روئن بربادی، رول قاعدہ، رول قاعدہ، رن رن، رن رن، سیف محفوظ، سیف محفوظ، سا دیکھا، سا دیکھا، سے کہو، سے کہو، اسکیر ڈرانا، اسکیر ڈرانا، اسکارف سکارف، اسکارف سکارف، سی سمندر، سی سمندر، سیکنڈ دوسرا، سیکنڈ دوسرا، سیکھ تلاش کرنا، سیکھ تلاش کرنا، سیم لگتا ہے، سیم لگتا ہے، سیل بیچنا، سیل بیچنا، سینڈ بھیجیں، سینڈ بھیجیں، سیٹ سیٹ، سیٹ سیٹ، سیو سلائی، سیو سلائی، سیوئنگ مشین سلائی مشین، سیوئنگ مشین سلائی مشین، شیک ہلانا، شیک ہلانا، شیو مونڈنا، شیو مونڈنا، شیپ بھیڑ، شیپ بھیڑ، شیلف شیلف، شیلف شیلف، شائن چمکنا، شائن چمکنا، شپ جہاز، شپ جہاز، شرٹ قمیض، شرٹ قمیض، شوٹ گولی مارو، شوٹ گولی مارو، شاپ کیپر دکاندار، شاپ کیپر دکاندار، شو دکھائیں، شو دکھائیں، شرنک سکڑنا، شرنک سکڑنا، شٹ بند، شٹ بند، سینگ گانا، سینگ گانا، سینک ڈوبنا، سینک ڈوبنا، سسٹر بہن، سسٹر بہن، سسٹر ان لا سالی،
sister in law سالی, sit بیٹھو, sit بیٹھو, sky آسمان, sky آسمان, sleep سونا, sleep سونا, smell بو, smell بو, smile مسکراہٹ, smile مسکراہٹ, snake سانپ, snake سانپ, snow برف, snow برف, soldier سپاہی, soldier سپاہی, son بیٹا, son بیٹا, son in law داماد, son in law داماد, speak بولو, speak بولو, speed رفتار, speed رفتار, spell جادو, spell جادو, spend خرچ کرنا, spend خرچ کرنا, spill پھیلنا, spill پھیلنا, spit تھوکنا, spit تھوکنا, split تقسیم, split تقسیم, spoil خراب کرنا, spoil خراب کرنا, spoon چمچ, spoon چمچ, spread پھلنے, spread پھلنے, stand کھڑے ہو جاؤ, stand کھڑے ہو جاؤ, star ستارہ, star ستارہ, station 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 station, steal چوری, steal چوری, step قدم, step قدم, stick چھڑی, stick چھڑی, sting ڈنک, sting ڈنک, story کہانی, story کہانی, stream ندی, stream ندی, street گلی, street گلی, strike ہڑتال, strike ہڑتال, strive کوشش کرنا, strive کوشش کرنا, student طالب علم, student طالب علم, subject مضمون, subject مضمون, swear قسم خانہ, swear قسم خانہ, sweat پسینہ, sweat پسینہ, sweep جھاڑو, sweep جھاڑو, swell سوجن, swell سوجن, swim تیرنا, swim تیرنا, table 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 table, tailor درزی, tailor درزی, take لے لو, take لے لو, teach سکھاؤ, teach سکھاؤ, teacher استاد, teacher استاد, tear پھاڑنا, tear پھاڑنا, tale بتاؤ, tale بتاؤ, thief چور, thief چور, thing چیز, thing چیز, throw پھینکنا, throw پھینکنا, ticket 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 ticket, toy پیر, toy پیر, tooth دانت, tooth دانت, town شہر,
ٹاؤن شہر، ٹوائے کھلونا، ٹوائے کھلونا، ٹرین ٹرین، ٹرین ٹرین، امبریلا چھتری، امبریلا چھتری، امپائر امپائر، امپائر امپائر، انڈر گو گزرنا، انڈر گو گزرنا، انڈرسٹینڈ سمجھیں، انڈرسٹینڈ سمجھیں، ویلی وادی، ویلی وادی، ویجیٹیبل سبزی، ویجیٹیبل سبزی، ولیج گاؤں، ولیج گاؤں، وائس آواز، وائس آواز، ووٹ ووٹ، ووٹ ووٹ، واٹر واٹر، واٹر واٹر، وال دیوار، وال دیوار، وانٹ چاہتے ہیں، وانٹ چاہتے ہیں، وار جنگ، وار جنگ، واشر مین دھونے والا آدمی، واشر مین دھونے والا آدمی، واچ دیکھو، واچ دیکھو، واچ مین دیکھو یار، واچ مین دیکھو یار، ویک ہفتہ، ویک ہفتہ، ویل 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 ویل، وائف بیوی، وائف بیوی، وولف بھیڑیا، وولف بھیڑیا۔ تو دوستو آج کے 500 ورڈز پورے ہوئے، اجازت چاہتا ہوں اگلی ویڈیو تک، تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیے گا، اللہ حافظ۔